السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی پہ اللہ رب العالمین دی بابرکت کتاب 11ویں پارے چو تلاوت کیتی ہے. سورت دا نام سورہ یونس علیہ السلام، پارے دا 12واں رکوع اور سورت دا 7واں رکوع ہے. اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے. مکے دے اندر اللہ رب العالمین دے قریب ہون دے لوگاں نے اپنے اپنے نظریات رکھے سن کہ کون رب دے زیادہ قریب ہے، کیڑا رب دا دوست ہے. اللہ دی ذات نے سارے نظریات ختم کر دیتے
مشرکین مکہ دا نظریہ، یہودیاں دا نظریہ، عیسائیاں دا نظریہ ختم کر دیتا، اور ایک بات فرمائی کہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اگر کوئی انسان دنیا آخرت دے اندر بے خوف ہونا چاہتا ہے تو رب دا دوست بن جائے۔ رب دا دوست اور ولی کیویں بنے گا؟ اللہ نے شرط لگائی الذین آمنوا وکانوا یتقون، جس دے اندر دو صفتاں پائیاں جان، ایک تے رب دی ذات دے اوتے ایمان ہوے، اور دوسرا ساری زندگی تقوی اختیار کیتا ہے۔ تقوی دا معنی بچ کے رہنا۔ یہ دو صفتاں جدے اندر پائیاں جان گیاں، وہ رب دا دوست ہے، رب دا ولی ہے، رب دا پیارا ہے، نہ دنیا تے خوف نہ آخرت دے اندر خوف۔ اللہ کرے یہ دو صفتاں ساڈے اندر پائیاں جان کہ ایمان رب دی ذات تے کامل ہوے، یقین ہوے رب دی ذات تے اتنے، کہ اگر سونے نبی نے فرما دیتا ہے کہ اس چیز دا اینا ثواب ہے تے یقین ہوے رب اینا ہی ثواب دے گا، شک دے اندر نہ جائے۔ اے ایمان اے دا نام ہے کہ یقین رکھے۔ سونے نبی نے فرما دیتا ہے کہ وضو کر کے 2 رکعتاں ادا کرو گے، رب العالمین جنت دے 8 دروازے کھول دے گا، یقین رکھے دے ذات دے کہ اے بات برحق کے سچ ہے، اے دا نام ایمان ہے۔ اور پھر اس تو بعد تقوی اختیار کیتا ہے۔ تقوی دا معنی کی ہے؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان فرماندے ہیں کہ تقوی اس چیز دا نام ہے جیڑی شے رب نے حلال کیتی ہے اونوں جائز سمجھے، اور جنوں رب نے حرام کر دیتا ہے اونوں حرام سمجھے، او دے قریب نہ جائے۔ اے شرطاں دسیاں نے کہ رب دے پیارے بنن واسطے ایمان تے تقوی اے 2 شرطاں نے۔ ایمان پورا یقین ہو جائے، ہر ایک بندہ آندا میں رب نو ماننا، میرا اللہ تے ایمان ہے۔ ہر انسان یہ دعویٰ کرتا ہے کلمہ پڑھنے والا کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر حق نے۔ ہر انسان ایمان لیا کے کلمہ پڑھ کے اس بات کا اعلان کرتا ہے کہ فرشتے رب دی مخلوق نے، ان چیزوں کا اعلان کرتا ہے، لیکن اس بات دی اتنے قائم رہے تے پھر فرشتے رب دی مخلوق مننے، فرشتے اللہ رب العالمین دے بندے مننے، اللہ دے فرشتیاں نو حاجت روا مشکل کشا نہ مننا شروع کر دے میں، اللہ رب العالمین نو رب مننے، مخلوق نو مخلوق مننے۔ اے جدو ایمان پکا ہو جائے گا تے پھر انسان دا ایک ایک عمل جڑا ہے او دا چلنا پھرنا رب العالمین دے نزدیک پھر نیکی بن جائے گا، او دی نجات دا ذریعہ بن جائے گا۔ ایمان شرط ہے، اللہ پہ ایمان یقین ہو جائے، میرے اللہ ہر شے دے کنٹرول تیرے کرنے، اینا رب دی اتے پکا ہو گیا ہے۔ تے ایسی کیفیت دے اندر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہوئے بندہ اللہ دا دوست بن گیا،
اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ دی ذات اعلان فرما رہے نے جدو بندہ میری ذات دی اتے کامل یقین رکھے گا میں آپ نو گمراہی چو نکال کے سیدھی راہ تے چلاواں گا. اس بندے نو رب العالمین اعلان فرما رہے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ دے نے مینوں گمراہی دے رہا جو مینوں گمراہی دے راہ دی اتوں بچا کے اپنے سونے نبی دے نورانی رستے تے چلا دیواں گا. اللہ تے یقین رکھ لوے اللہ دا دوست ولی تے بن جائے. تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو انسان رب دا دوست بن جائے گا اللہ دا ولی بن جائے گا رب العالمین اے دے ہاتھ کولوں کدے ظلم نہیں ہون دین گے. اللہ دی ذات اے دی آنکھاں کولوں کدی زیادتی نہیں ہون دین گے. اللہ اے دی زبان کولوں کدی ایسی بات نہیں نکلن دین گے جدے تے رب رحمان ناراض ہو جائے. اللہ اے دی زبان دی آپ حفاظت کرن گے. اللہ اس مومن ولی دی ہتھاں دی حفاظت کرن گے. اللہ رب العالمین اس بندے تے اینا راضی ہو جان گے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس مومن دا سونا بھی رب عبادت بنا دے گا. اے ایمان ہوئے صحیح بخاری دی روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دی ذات تے ایمان رکھن والا عشاء دی نماز با جماعت ادا کردا ہے. اللہ دے گھر دے اندر آ کے اینے با جماعت نماز ادا کیتی ہے عشاء دی تے رب العالمین اے دے تے کنا راضی ہو گئے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ فرشتیاں نو ارشاد فرماندے نے میرے فرشتیو اے دے نام اعمال دی اندر ادھی رات دی تہجد دا ثواب لکھ دیتا جائے. اے ایمان نال یقین رکھے کہ رب نے عطا کر دیتا ہے تے جدے دل دے اندر خرابی اعتراض کرے گا وہ جی سوتا ہے انہیں تے نماز پڑھ کے سو گیا. لیکن نہ دوستا رب العالمین نے اپنے سونے نبی کو اعلان فرمایا تے اے تے ساڈا ایمان ہے کہ پاک پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے کہ جڑا عشاء دی نماز با جماعت پڑھ کے سو جائے گا غیر ضروری باتاں نہیں کرے گا فضول مجلساں دے اندر نہیں بوے گا عشاء پڑھیے جا کے سو گیا. امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ میرے رب نے اینو ادھی رات تک جا کے عبادت دا ثواب عطا فرمایا. سادہ ایمان ہے ربا اس بات ہے. اگلی بات ہے بھی فرما دیتی وَمَنْ صَلَّى الْفَجْرَ جس بندے نے صبح اٹھیا فجر بھی با جماعت عشاء بھی با جماعت فجر بھی با جماعت اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کہ میرے رب نے اس بندے نو ساری رات جا کے عبادت دا ثواب عطا کر دیتا ہے. جدو بندہ اللہ تے کامل ایمان لے آوے گا اے ستا تے دا سونا بھی عبادت. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے ایتھوں تک بیان فرما دیتا ہے. آقا فرما دے نے کھیتی باڑی کر رہا ہے مومن بندہ ہے 5 ٹائم دا نمازی
آسان ہوندی ہے رب دے گھر دے اندر پہنچ جاندا ہے، آسان ہوندی ہے اپنی کھیتی باڑی کر رہا اوتھے ہی وقت نال نماز پڑھ لیندا ہے۔ آقا فرماندے نے ایدی کھیتی دے وچوں پرندے چگ جاندے نے، کھا جاندے نے، تے رب العالمین فرماندے نے فرشتیو دھیان رکھیا جے میرے مومن بندے دی کھیتی چوں جڑے پرندے کھا گئے نے ایدے نام مال چ صدقے دا ثواب لکھیا جائے۔ اے ایمان دی برکت ایمان دی، رب رسول تے ایمان علیہ السلام تے پھر سوندا تے او بھی عبادت، اے بندہ کاروبار کردا اے بھی عبادت، اے بندہ کروں چل کے ہوندا ہے کنا رب نو پیارا ہے جدی زبان دے وچوں ایک کلمہ نکلیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدی زبان چوں ایک کلمہ پیارا نکلیا اے دے مطابق اے دا عمل اے دا یقین ہو گیا کہ آقا نے ارشاد فرمایا اے کنا رب نو پیارا لگ رہا ہے۔ ابو داؤد کی حدیث ہے، اذان ہو گئی، آسان سن لئی ہے، انہیں گھر دے اندر وضو کیتا ہے، اللہ دے گھر دی طرف نماز واسطے جان لئی، وضو کر رہا ہے تے وضو کر کے مسجد دی طرف چل رہا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آسمان تو آواز آندی ہے میرے فرشتیو آ جڑا میرا بندہ کرو وضو کر کے مسجد دی طرف نماز دی ادائیگی واسطے جا رہا ہے، اج مینوں انجی پیارا لگدا ہے اے بھی بندہ جویں کوئی بندہ احرام بن کے میرے گھر کعبے دے اندر آوندا ہے، جویں او پیارا ہے ایویں اے بھی مینوں پیارا ہے۔ اللہ دی ذات نے کیسی عظمت نال نواز دیتا ہے تے چل پیا کرو، اللہ نو کنا پیارا لگیا ہے۔ صحیح بخاری دی روایت ہے، آقا فرماتے نے اے بندہ مسجد وال ٹر پیا، اینے قدم اٹھایا، قدم اٹھا رہا چلتا جا رہا ہے، اللہ فرشتیاں نو آندے نے اکرامن کاتبین نیکیاں برائیاں لکھن والے انج کرو اے بندہ میرے گھر وال پیدل جا رہا اے دے قدم گننے شروع کر دیو۔ ایک فرشتہ اے دوویں فرشتے اے دے قدم گن رہے نے، انہیں سجا قدم کنا اٹھایا، اپنے گھر تو مسجد تک کنے قدم اٹھا کے گیا، اے دے کبے قدم کنے اٹھائے گا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا واہ مومنہ تیری عظمت، تو چل رہے ہیں فرشتے تیرے قدم گن رہے نے تے آسمان تو اعلان ہوندا ہے میرے فرشتیو جن نے سجے قدم اٹھائے نے اونیاں نیکیاں لکھ دیو تے جن نے کھبے قدم اٹھائے نے اونے دے گناہ معاف کر دیتے جان۔ ایمان ایمان اللہ تے اینا یقین رکھیا کہ سونے نبی نے میرے ربا جو فرما دیتا ہے اسی انجی کریں گے، ساڈا یقین ہے وہی ثواب ملے گا۔ تے پھر اے تے نماز واسطے آ رہا ہے تے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جڑا اعلان فرمایا ترمذی دی روایت کتاب الوضو دے اندر پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ توجہ نال اس بات نو سن لیا جے الا انبئکم او میں تانوں دو ایسے عمل دس دیا، دو ایسی چیزاں تانوں بیان کر دیا، ایک عمل ہے جہدے نال گناہ معاف ہون گے، دوجا عمل ہے جہدے نال رب جنت تواڈے مرتبے بلند کرے گا۔ صحابہ اگے ہی لب دے سن کہ کوئی ایسا عمل مل جائے، جدوں پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا الا ادلکم
الا ما یمحو اللہ بالخطایا ویرفع بالدرجات، کیسے پیارے کلمات سونے حبیب دے پاکیزہ زبان چوں نکلے تے صحابہ دے کرنا چ بیان۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں تانوں ایسا عمل نہ دسا جے نال گناہاں دی معافی مل جائے، جنت درجات بلند ہو جان۔ تے پیارے نبی علیہ السلام دے صحابہ عرض کردے نے سونیا بیان کر دیو، جلدی بیان کر دیو۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس بات دا خواہش مند ہے کہ رب میرے سارے گناہ معاف کر دے، آقا فرماتے نے اسباغ الوضوء علی المکار، جدوں دل نہیں کردا پانی نو ہاتھ لان تے ٹھنڈا موسم پھر بھی یہ بندہ وضو کر رہا ہے، بڑی توجہ نال اپنے اعضاء صحیح طرح دھو رہا ہے، تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے جدوں وضو کرنا شروع کیتا ادھروں دے گناہ معاف ہونے شروع ہو گئے، ایدا وضو مکمل ہویا ہے۔ تے سونے نبی نے فرمایا اے دے گناہ بھی جڑے صغیرہ چھوٹے نے رب نے معاف کر دیتے، اے دے نال گناہاں دی معافی ہو گئی۔ تے فرمایا اللہ جی دے نال درجے بلند کر دینے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا کثرت الخطا الی المساجد، اللہ دیا مسجداں ول چوکھے قدم چل کے جاننا رب جنت درجے بلند فرمان گے۔ اے قدم جڑے اسی چل کے آنے اینو معمولی نہ سمجھیا کرو، اے رب دی رحمت جے، کتنی بڑی رحمت ہے۔ صحیح بخاری دے اندر آندا ہے کہ مسجد نبی دے کول نا مکان خالی ہو گیا، ایک صحابی جدا مکان دور ہے، انہیں آخیا چلو دوروں مکان چھوڑ کے تے مسجد نبی دے کول ہی آ جا، مسجد دا ہمسایا تے گوانڈی بن جاواں۔ میرے آقا نو پتا چلیا، آقا فرماتے نے سونیا نیت تیری چنگی ہے، میری مسجد دا ہمسایا بن جائے گا، لیکن سونے ایک چیز تو محروم ہو جائے گا۔ آقا وہ کیڑی ہے؟ آقا نے فرمایا جدو اپنے گھروں چل کے آنا ہے، جن نے قدم چلنا ہے انہیں جنت تیرے درجے بلند ہوندے نے، تے جدو مسجد قریب آ جائے گا تے انہاں درجیاں تو محروم ہو جائے گا۔ آقا میں اوتھے ہی چنگا۔ جدو صحابہ نے بات سنی ہے نا تے جنہ صحابہ دے مکان قریب سن، حدیث چاہتا جدو مسجد والوں چل کے آندے نا تے لمبے قدم نہیں سن اٹھاندے، چھوٹے چھوٹے قدم اٹھاندے تاکہ ساڈے زیادہ درجے رب دے ہاں بلند ہو جان۔ کتنا رب مہربان ہے، ایمان والیا کنا خوش نصیب ہے، رب کنا راضی ہے مومن دے اوتے کہ اللہ زین آمنو۔ کون نے رب دے ولی؟ اے رب دے ولی نے جڑے ایمان والے نے، اللہ دے دوست اے نے جنہ دے سینے دے اندر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شمع روشن ہو گئی ہے، اے رب دے ولی نے، رب دے دوست نے۔ تے رب اپنے دوستاں دی پھر کنی قدر کر رہے ہیں۔ اے روایت صحیح بخاری دی سی، اور ترمذی دے اندر ایک اور روایت ہے، ابو داؤد دے اندر بھی روایت ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جمعہ پڑھن والے آندے نے، دوروں دوروں چل کے آندے نے، میرے آقا نے جمعہ پڑھن والے واسطے بھی بڑی فضیلت دس دیتی ہے کہ کنا رب راضی ہوندا ہے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ایک بندہ جمعے واسطے کرو تیاری کردا ہے، حدیث کے الفاظ عن ابی ہریرہ رضی اللہ عنہ
قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا من غسل واغتسل وبکر وابتکر ودنا من الامام، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جمعہ دا دن برکتاں والا آیا، واقعی بڑا برکتاں والا دن ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دا جڑا فتوی ہے جمعے دے دن دے متعلق، حضرت نے اس بات دا اعلان فرمایا، فرمان لگے نبی دے صحابہ اے جڑا جمعے دا دن رب نے تانوں دتا ہے یا افضل ہو افضل من یوم الفطر والاضحی، تواڈے کول اللہ نے ایک جمعے دا دن تانوں دے دیتا ہے، تسی تے عید دے دناں نوں ترس دے ہو، لیکن رب نے تانوں ہر ہفتے دے اندر ایک عید دا دن دے دیتا ہے، تے نال فرمان لگے اے جڑا جمعے دا دن ہے رب دے نزدیک عید الاضحیٰ تے عید الفطر کو بھی افضل دن ہے۔ ہر کیسا دن ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان فرمایا کہ پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا من اغتسل من غسل واغتسل، جڑا بندہ جمعے والے دن غسل کردا ہے چنگی طرح غسل کردا ہے، بلکہ بعض روایتاں چ انج توجہ نال غسل کردا ہے جویں فرضی غسل کردا ہے، تے غسل کر کے فرمایا صاف ستھرے کپڑے پہن لے، اگر نواں لباس میسر ہے وہ پا لیا، نہیں تے توتے ہی کپڑے پہن لینے، وبکارا تے جلدی جلدی تیاری کر کے اللہ دے گھر دے اندر مسجد کی طرف روانہ ہو گیا، ہن مسجد پہنچ گیا، خطبہ نہیں شروع ہویا، اینو رب نے موقع دے دیتا ہے، تے کی کر رہا ہے؟ آقا فرماتے نے وَسَلَّمَ قُدِّرَ، جنہ رب نے موقع دیتا ہے نفل پڑھ رہا ہے 2 4 6، امام دے ممبر تے بین تک جنہ بھی بندے نو ٹائم ملیا 2 4 6 10 20 جننے نفل پڑھ سکتا ہے پڑھ لے، تے جدو امام ممبر تے بیٹھ جائے پھر نبی علیہ السلام نے فرمایا جڑا ادو آئے گا او صلی رکعتین 2 رکعتاں ہلکیاں ہلکیاں پڑھ کے تے مسجد دے اندر بیٹھ جائے گا تحیۃ المسجد، انہوں نے 2 تو زیادہ پڑھن دی اجازت نہیں، ہن اگر آندا ہے اس تو پہلے تے جنہ میرے رب نے ٹائم دیتا ہے اونے نفل پڑھ رہا مسجد دے اندر، پڑھ لینے نفل، تے پیارے نبی علیہ السلام نے فرمایا ودنا من الامام، امام دے قریب آ کے بیٹھ گیا، خطبہ شروع ہو گیا، انہیں خطبہ سنیا، توجہ نال دھیان نال سنیا، خطبے دے دوران کسی نال بات نہیں کیتی، تنکے نہیں توڑے، بڑی توجہ نال خطبہ سنیا، تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا پھر جمعے دیاں 2 رکعتاں بھی پڑھ لیا، جمعے دیاں سنتا بعد دے اندر پڑھیاں فارغ ہو گیا، ہن واپس جا رہا ہے، تے پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا لہو بکل خطوۃ صیام سنۃ وصلاتها، آقا فرماتے نے او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آقا نے فرمایا جڑا بندہ انج جمعہ پڑھ کے جائے گا اللہ او دے ہر قدم دے بدلے 1 سال دی تہجد 1 سال دے نفلی روزیاں دا ثواب عطا فرمان گے، کنی رب دی رحمت ہے، جڑا ویسے آیا ہے انہوں ہر قدم دے بدلے باقی نمازاں لی آندا ہے 1 نیکی ملدی ہے، لیکن واہ ربا تیری عظمت تو قربان جائیے، اپنے سونے حبیب دے ذریعے سانو ایسا دن عطا فرما دیتا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا
ایک ایک قدم دے بدلے دے اندر جڑا ایک قدم اٹھایا اے دے بدلے دے اندر رب نے 1 سال دی پوری تہجد اور 1 سال دے پورے نفلی روزے دا رب نے ثواب عطا فرما دیا۔ جمعے دی فضیلت ساڈا ایمان ہے، ایدا نام ہے کہ الذین آمنوا وکانوا یتقون، جنہ ایمان لے آندا ہے، یقین رکھیا ہے کہ رب اینے کو عمل دے اوتے بھی اینا راضی ہو کے ایڈی وڈی نیکی اپنے بندے نو عطا فرما دیندا۔ یقین رکھے انسان، جدو رب دی ذات یقین اینا پختہ ہو گیا تے تائیں تے پیارے نبی علیہ السلام نے اعلان فرمایا، اے بندہ جڑا رب دے گھر دے اندر آ چکیا ہے۔ صحیح بخاری دی روایت آقا فرماتے نے اذا مررتم بریاض الجنت فارتعوا، اللہ اے فضیلت سانو عطا فرما دے۔ اللہ گنہگار بڑے جے ہاں لیکن میرے ربا تیری رحمت دا سہارا ہے، اگر دامن پکڑے تے تیری رحمت دے دامن دا سہارا ہے، ربا ساڑی چولی چ نیکیاں کوئی بھی نہیں۔ کی فرمایا ہے؟ آقا فرماتے نے اذا مررتم بریاض الجنہ، میرے صحابہ جدو جنت دے باغاں دے وچوں گزرو تے رج کے جایا کرو، رج کے جایا کرو۔ صحابہ عرض کرتے نے آقا ما ریاض الجنت و ما رتوہا، تسی آندے ہو جدو جنت دے باغاں چوں گزرو تے رج کے جاؤ، جنت دے باغ کیڑے نے تے رجنا کھادے نال۔ اے او دور سی کہ جدو صحابہ تے غربت ایک ایک چادر لئیے، اللہ تیرے نبی دے صحابہ کنے صبر والے، تیرے نبی دی صحابیات کنی صبر والی، تیرے نبی دے گھر والیاں کنیاں صبر والیاں، کہ صحابی ایک ہی چادر انج کنارہ الٹ کر کے تے پیچھے گرا بنی ہے، اور نبی علیہ السلام دے اپنے گھراں دی کیفیت ایسی کہ متواتر 2 مہینے سونے نبی دے گھر دے اندر چولہا نہیں سی بلدا ہوندا، کھجورا پانی تے گزارے ہوندے سن۔ اس ویلے تے جنہ صحابہ نو رب نے کوئی توفیق دیتی سی نا، او کھجورا پک دیا او دا گچھا اتار دے تے مسجد نبی دے ستون نال لیا کے بن دیندے، جنوں بھوک لگے اتھوں کھا لندے۔ اے دور سی تے صحابہ پوچھ رہے نے آقا جنت دے باغ کیڑے نے؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے مسجداں اللہ دی ذات نے جنت دے باغ بنا دیتے نے۔ کنہ نو آکھیا اینا مسجداں جتے اسی سجدہ کرنے سبحان ربی العالی پڑھنے، اے جنت دے باغ نے، جنت دے باغ۔ لیکن قسمت والیاں مسجداں نے جڑے جنت دے باغ رہ گئے نے، وگرنہ مسجد کے اندر آ کے انسان جڑا نیکیاں کیتیاں بھی برباد کر کے چلا جاتا ہے۔ قیامت دی نشانی ہے، سونے نبی نے فرمایا سی وقت آئے گا رفعت الاصوات فی المساجد، مسجداں دے اندر شور ہو جائے گا، مسجداں دے اندر آوازیں بلند ہو جان گے، مسجداں چ سکون ختم ہو جائے گا، لڑائی جھگڑے ہون گے، ہر بندہ اپنی منان دی کوشش کرے گا۔ پیارے نبی علیہ السلام نے سونے صحابہ نو فرمایا اذا مررتم بریاض الجنہ، میرے صحابہ مسجداں نو میرے رب نے جنت دے باغ بنایا، ایتھے جدوں گزردے ہو رج کے جایا کرو۔ تے صحابہ نے وما رتھا، آقا رج کے کادے نال جانا ہے؟ فرمایا ایتھے آ کے نفل چوکھے پڑھیا کرو، مسجداں دے اندر رب دا ذکر کریا کرو، مسجداں دے اندر آ کے
قرآن دی تلاوت زیادہ کریا کرو، اے مراد ہے مسجد چاہو تے رج کے جاؤ، پتہ لگے دل نو اطمینان ہو جائے، یقین ہو جائے کہ میں اپنے رب اگے کوئی ترلے مار کے جا رہا ہوں، میرا رب ضرور خیر پا دے گا۔ مسجد دا احترام، واہ فاروق اعظم رضی اللہ عنہ، اللہ تیری قبر تے اپنی رحمتاں فرمائے۔ مسجد نبی کو نا ایک دن گزرے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بھی واقعہ ہوتا ہے، پیارے عمر مسجد کو گزرے، دن دا ٹائم سی، ان صاحب لاؤ ساڑھے سامنا کوئی اشراق دا یا 9-10 بجے دا ٹائم ہوئے گا، تے مسجد دے وچوں نا آواز آوے پی اچھی اچھی، دو بندے اچھی اچھی گلاں کرن پے، کول ایک صحابی سی، حضرت عمر رضی اللہ عنہ انج کینکری پھڑ کے نا او صحابی نو ماری، انہاں دیکھیا کہن لگے جی حضرت، کہن لگے ویکھ مسجد نبی دے اندر آواز آ رہی اچھی اچھی، یہ کون نے؟ بلا کے لیا، اس آدمی نے جا کے دعا نو لیا تے پیارے فاروق اعظم دے سامنے کھڑا کر دیتا، تے پیارے فاروق فرمان لگے من این انتما، تسی کتوں آئے ہو؟ کہن لگے اسی فلانے علاقے چوں آئے ہیں، فلانے پنڈ دے رہن والے ہیں، تے پیارے عمر نے ایسی بات کہی کاش کے ساڈے ذہناں چ بیٹھ جائے، ساڈیاں زباناں بند ہو جانگیاں پھر۔ فرمان لگے فی مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترفعان اصواتکما، تانوں خیال نہیں آیا سونے نبی دی مسجد دے اندر اچھی اچھی باتاں کر رہے ہو؟ اے مسجد اس واسطے وے، کہنے لگے لو کنتما من اہل المدینہ لو جاتکما، اے درہ ویکھو میرے ہاتھ دے اندر، اگر تسی مدینے دی ہوندے تے اج میں تہاڈی پٹائی کر دینی سی کہ سونے نبی دی مسجد چ تانوں اچھی بولن دی جرأت کیویں ہوئی سی۔ بھائیو مسجداں دا احترام سمجھو، مسجد دے اندر آ کے گلے شکوے نہیں، آ کے کونے تے لا کے اللہ اللہ کرو، جنہ رب نے موقع دیتا ہے تے عبادت دا کرو تے گھر دے اندر چلے۔ مسجد دے اندر کوئی شور شرابہ نہیں، اینے سکون دے نال عبادت ہوئے کہ بندے نو یقین آ جائے۔ تے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ، اور یہ ہی دیکھ لو مسجد دا کتنا احترام ہے۔ حضرت علی رضی اللہ عنہ ایک دن مسجد نبی دے کولوں دی گزرے، تے رات دا ٹائم سی، مسجد نبی دے اندر روشنیاں، تے پیارے علی رضی اللہ عنہ اکھاں چوں آنسو آ گئے، تے کہن لگے اللہ پیارے عمر دی قبر نو روشن کر دے، تیرے نبی دی مسجد دے اندر روشنی دا انتظام نہیں سی، جناب عمر رضی اللہ عنہ نے سب تو پہلے مسجد نبی دے اندر روشنی دا بندوبست کیتا ہے۔ اللہ جے میں تیرے بندے عمر نے سونے نبی دی مسجد روشنی کیتی، اللہ پیارے عمر دی قبر نو روشن کر دے، اے دعاواں نے۔ اور پھر مسجد کیسی پیاری جگہ ہے، ایمان والے، اور رب نے کیسی جگہ دے دیتی ہے کہ مسجد جو انج تنکا پکڑ کے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے میرے سامنے نے ایک دن میری امت دے ثواب دی لسٹ دے دی تھی کہ وخائی کہ میرے سونے حبیب تیری امت نو ویکھ لو کیڑی کیڑی چیز دا ثواب ملدا ہے۔ آقا فرماتے نے میں اس فرشتے اندر دیکھیا کہ میرا امتی مسجد دے وچوں ایک تنکا پھڑ کے بھی باہر سٹ دے تے رب ایدا بھی انہوں ثواب عطا فرما دے۔ یہ مسجد جنت دے باغ نے، انہاں دے اندر آ کے سکون ملنا چاہیے، تے جے مساجد دے اندر بھی سکون نہیں تے دنیا دی کسی جگہ تے انسان کو سکون مل ہی نہیں سکتا۔ اللہ دے رسول علیہ السلام مسجد دے نال اتنی محبت کر دے، اتنا پیار کر دے، ویکھ لو رب نے قرآن سے کیسا حکم دے دیتا ہے۔ رب العالمین نے اعلان فرمایا وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ
اللہ دی ذات نے اپنے دو جلیل القدر نبی جد الانبیاء ابراہیم علیہ السلام اور نہ دے بیٹے اسماعیل علیہ السلام نو فرمایا انطہرا بیتی للطائفین، میرے دوویں نبی اٹھو میرے گھر دی صفائی کر دیو۔ اور بندے نہیں سن ہوتے، بڑی آبادی ہو گئی سی اس ویلے مکے دی، لیکن اللہ کی کہہ رہے ہیں وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ کہ دوویں اٹھو میرے گھر دی صفائی کر دیو۔ اللہ اپنے نبیوں نو حکم دین دے، اے ایمان والے دا مرکز ہے۔ اس واسطے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ مسجداں دا احترام کریا کرو۔ اور جان دیو کالے رنگ دی بی بی جیڑی پتہ نہیں کدھروں کدھروں آئی سی، میرے آقا نے مسجد نبی دے کونے تے او دا خیمہ لگا دیتا اور بی بی فوت ہو گئی۔ آقا فرماتے نے او بی بی نظر نہیں آندی تے صحابہ آندے نے آقا او رات نو فوت ہو گئی سی، اساں سمجھا تسی آرام کر رہے ہو، تانوں بے آرام کرنا اساں برداشت نہیں کیتا۔ میرے آقا نے فرمایا حلا آذنتمونی، میرے صحابہ تساں مینوں دسیا کیوں نہیں؟ دلونی علی قبرہا، صحابہ دی جماعت نو نال لیا۔ آقا نے فرمایا مینوں دی قبر دکھاؤ۔ میرے آقا دی قبر تے کھڑے ہو کے صحابہ دیاں پیچھے سما بنائیاں نے تے قبر تے جا کے آقا جنازہ پڑھ رہے ہیں۔ اس واسطے بھائیو الذین آمنوا، اولیاء اللہ دا ٹکانا رب دیاں مسجداں نے۔ جیڑا رب دے گھر دے اندر آندا ہے اللہ دا ولی ہے، تے جے رب دے گھر دے اندر آندا ہی نہیں تے ولی کوئی نہیں ہو۔ اگر اولیاء اللہ بننا ہے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، کوئی غم کوئی خوف خطرہ نہیں ہوئے گا کدے تے جڑا رب العالمین دا ولی ہے، جڑا رب دا دوست ہے۔ تے قرآن نے کیا ہے الذین آمنوا وکانوا یتقون، دو صفتاں پیدا کر لو، ایک تے ایمان یقین ہو جائے جو رب نے فرمایا سچ ہے، جو سونے نبی نے فرما دیتا ہے ساری سمجھ چاہے تے پاویں نہ آوے او برحق ہے او سچ ہے۔ تے دوسری نال کی کہہ دیتا یتقون، جیڑی شے رب نے حلال کر دیتی ہے اونوں ہی استعمال کرنا ہے، جیڑی حرام کر دیتی ہے اینوں چھوڑ دینا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کول بھی تقوی دی تفسیر آندی ہے، فرماندے نے انج سمجھو کہ جویں پرانے دور چوں ملے ہوندے سن، جھاڑیاں ہوندیاں سن تے او دی کپڑے بچا کے گزری دا سی، کہن لگے جویں نہ جھاڑیاں کولوں کپڑے بچا کے گزری دا نا، اے دا نا ہی تقوی ہے کہ گناہاں کولوں بچ کے گزر جاؤ، نیکیاں نو بچا لو، اے دا نام تقوی تے پرہیزگاری ہے۔ تو دو صفتاں اللہ کرے ساڈے اندر آ جان، کامل ایمان آ جائے، سونے نبی نے جو جو نیکی دسی ہے انہاں نیکیاں نو کردے جائیے، اور جنہ تو آپ نے منع کیتا انہاں تو رک جائیے۔ انشاءاللہ اللہ رب العالمین دے فضل و رحمت نال قیامت دے دن سونے نبی دا ساتھ بھی نصیب ہوئے گا، لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ۔ انشاءاللہ دنیا تے بھی بشارت ملے گی۔ کیڑی بشارت ہے؟ جدو بندہ دنیا تو جائے گا اس مومن بندے نو اللہ تبارک و تعالی دے فرشتے جنت دی بشارت دے دیں۔ ابن کثیر رحمہ اللہ نے روایت نقل کیتی ہے کہ نبی علیہ السلام ایک دفعہ مدینے تو باہر سن، سفر دے اندر ایک بندہ اونٹ دوڑاندا آ رہا ہے تے صحابہ آندے نے سونے نبی نے فرمایا وہوا یریدکم، انج لگدا جویں اے مدینے دا مسافر مدینے جا رہا ہے۔ او کولوں دی گزرن لگا، انہوں روک لیا، کدھر چلے؟ مدینے، کنوں ملنا؟ سونے نبی صلی اللہ علیہ وسلم۔ اے جنہاں نوں ملن واسطے جا رہے ہو تے تشریف فرما لے۔ آ گیا جلدی جلدی سونے نبی کو لاندا آقا مینوں دسو اسلام کی ہے، میں قوم دا نمائندہ بن کے آیا، جلدی جلدی دسو۔ میرے آقا نے انہوں اسلام دسیا، ایمان دسیا، سارا کوئی دس دیتا۔ او جلدی جلدی نہ اٹھ کے نا بڑی تیزی نال
کہ میں واپس جا کے اپنی قوم نو بھی جا کے سناواں تے وہ بھی اسلام سے داخل ہو جائے. لیکن رب دے فیصلے پیارے پیغمبر علیہ السلام کو اٹھیا تے حدیث چاہندا ہے اپنی اونٹنی تے سوار ہویا ہے, اونٹ نو تیز دوڑا دیتا ہے, اگے اونٹنی دا پاؤں زمین دے اندر تنس گیا تے اے صحابی جڑا ہنے ہی کلمہ پڑھیا ہے انج سر پر نے نیچے گریا تے پیارے نبی علیہ السلام دوڑ کے آپ جا رہے نے جو نو صحابہ نے چکیا تے سونے نبی نے او دا سر اپنی گودی دے اندر رکھیا تے اے دی روح پرواز کر جاندی ہے. آقا فرماندے نے انج لگدا ہے جویں اے میرا ساتھی گھروں بھکھا ہی نکلیا سی, اینی جلدی نال نکلیا سی کہ اے بھکھا ہی نکلیا, کوئی کھا کے بھی نہیں نکلیا. تے آپ فرماندے نے او میلا قلیلا و اجرا کثیرا, صحابہ اس بندے نے عمل تھوڑا کیتا ہے, میرے رب نے اجر بہت ہی عطا کر دیتا ہے. صحابہ دے نے آقا آنسو بھی اکھاں جو جاری ہو گئے تے نال فرمان لگے میرے صحابہ میں دیکھ رہا. صحابہ نے آقا تانوں کیویں پتہ لگا کہ بھکھا ہی نکلیا؟ میرے نبی نے اعلان فرمایا رائی تو ملائکین یدسان فی فیہ من ثمار الجنہ. آقا فرماندے نے جدو سواری تو ڈگا تے میں دو فرشتے ویکھے نے جنت دے میوے دھکے نال اے دے منہ چ پا رہے سن. اے رب کیویں قدر کردا ہے انسان دی نیکی دی او دے ایمان دی. آقا فرماندے نے ویکھ لو اللہ دے فرشتے آ کے اینو دنیا تو جان لگیا بشارتاں بھی دے رہے نے تے جنت دے میوے اینو کھلا رہے نے. سونیا تو ہنے ہی ایمان قبول کیتا, رب نے تیری اینی قدر کیتی ہے. اس واسطے بھائیو الذین آمنوا وکانوا یتقون اے دو صفات اپنے اندر پیدا کر لئیے, انشاءاللہ اسی رب العالمین دے دوست بن جائیں گے. نہ دنیا تے کوئی پریشانی رہے گی نہ آخرت دی پریشانی رہے گی. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.